الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن الفجار لفي جحيم آمنت بالله صدق الله العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا مزرغت به قصة مختصر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين.
حمد و ثنا تو بعد انگنت لا تعداد صلاۃ و سلام ہو امام الانبیاء احمد مجتبی ہاں چلاؤ چھڈ دو نہ کاڑا چھڈ دے انہوں چار چلا دو انہوں چل حمد و ثنا تو بعد انگنت لا تعداد صلاۃ و سلام ہو امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مقدسہ پر حضرات محترم اج میں جمعۃ المبارک دی خطبے دے اندر آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دا سب تو پیارا تابی جنت دے اندر نوجواناں دا سردار حضرت اویس قرنی رضی اللہ تعالی عنہ دا تذکرہ خیر کرنا جی۔ دعا کیجئے کہ خلاق عالم سن سنا کے سن سارے عمل دی توفیق نصیب فرمائے۔ نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے صحابہ، میرا او غلام جناب اویس قرنی جنت دے اندر نوجواناں دا سردار ہوئے گا۔ آقا کریم دا صحابی نہیں بڑھیا لیکن باطن اتنا صاف سی۔ سرکار دے وصال با کمال تو بعد جناب اویس قرنی نے صحابہ کرام نو پوچھا کہ اے صحابہ تسیں دسو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے زلفاں دے وال کنے سفید سی اور کنے سیاہ سی۔ صحابہ کرام چپ ہو گئے، خاموش ہو گئے۔ جناب اویس قرنی نے عرض کی تھی، صحابہ میں دساں گا۔ فرمایا، اویس قرنی تو آقا کریم نو ظاہری زندگی دے اندر سرکار دی زیارت نہیں کی تھی۔ آپ نے فرمایا، کی ہویا اگر میں سرکار دی زیارت نہیں کی تھی؟ اللہ تعالیٰ نے میرا باطن اتنا صاف رکھیا ہی، میں اپنے یمن شہر دے اندر ہی بیٹھ کے ہی آقا کریم دا میں زیارتاں کرنا رہا۔ یعنی باطن صاف ہوئے تے کوسوں میل دور تو بھی اللہ تعالیٰ ہر چیز دی زیارت کروا چھڑتا جی۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، صحابہ تو آنو میرا غلام جناب اویس قرنی جدوں بھی ملے انہوں میرا سلام بھی عرض کریا جی، اور او دے کولوں اپنے واسطے میری امت دے واسطے مغفرت دی دعا بھی کروایا جی۔ جناب اویس قرنی دا نام اصل اویس ہی اور قرن جس یمن دے قبیلے دے اندر ایدی رہائش سی، جدوں اس بستی نو بنایا گیا، بنیاد رکھی گئی، ادوں اس بستی دیاں دیواراں کھوڑ دے ہویا بنیاد دے اندروں ایک سنگ نکلیا سی۔ سنگ نو آکھدے نے کرن، تے اس واسطے آپ دا نام پہ گیا کرنی۔ جناب اویس قرنی رضی اللہ تعالی عنہ
اللہ رب العالمین دے نال اتنا عشق سی کہ ہر وقت اللہ نو یاد کردے رہنا۔ آپ دی سادگی دا اے حال سی کہ آپ نے اپنے جسم دے اُتے دو چادراں رکھیاں ہوندیاں سن، ایک چادر نو اپنی تہمت اور دوسری چادر اپنے اُتے اوڑھ لینی۔ او چادراں جناب اویس قرنی نے نہ کسی بازار دے اندروں خریدیاں سن، بلکہ کورا کرکٹ دے ٹیراں دے اتوں ٹاکیاں کٹھیاں کر کر کے اپنے جوڑ کے وہ چادراں بنائیاں سن۔ ہر وقت زلفاں دے اتے بھی غبار، داڑھی دے اندر بھی غبار، حالات بالکل اپنے اپنے سادہ رکھے سن، اور لیکن اللہ کریم نو ہر وقت یاد کردے رہندے سی۔ دنے بھی اللہ نو یاد کرنا تے راتی بھی اللہ نو یاد کردے رہے۔ اینا طویل سجدہ رکوع قیام فرماندے رہے کہ رات ختم ہو جانی، آپ دا رکوع ختم نہ ہونا۔ ایک رات آپ نے نماز نفل دی نیت کی تھی، عشاء دی نماز پڑھن تو بعد ازی تے نماز عشاء ادا کر کے بڑی مٹھی نیندی رضائی لے کے سو جانے ہیں، لیکن جو اللہ دے ولی، اللہ دے نیک بندے ہوندے نہیں، اور رات سوندے نہیں، اور رات بھی اللہ نو یاد کر دینے، اللہ تعالیٰ دا ذکر حمد و ثنا بیان کر دینے۔ نماز عشاء ادا کرن تو بعد جناب اویس قرنی نے مسلح قبلہ رخ وشا کی نماز نفل دی نیت کر کے ادا کرنے شروع کر دیتے گئے۔ قیام دے اندر کھڑے، رات پوری بیت گئی، آپ دا قیام ہی نہیں ختم ہویا، اور اگلی رات آئی، آپ رکوع دے اندر گئے، پوری رات گزر گئی، لیکن اویس قرنی دا علی رکوع ہی نہیں ختم ہویا۔ تیسری رات آئی، آپ سجدے دے اندر گئے، اور رات ختم ہو گئی، سجدہ آپ دا ختم ہویا نہیں۔ کسے پوچھیا اے اویس قرنی، یار عجیب بندہ جی، اینیاں لمیاں سردیاں دیاں راتاں، رات ختم ہو جاندی، تیرا رکوع، تیرا سجدہ، تیرا قیام ختم نہیں ہوندا۔ آپ نے فرمایا توانوں کی پتہ ہوئے عبادت دی لذت دا، ہیں جی راتاں طویل نہیں، اگر میرے کو پوچھو تے میرا من اے کردائی جدوں تو اللہ تعالیٰ نے دنیا بنائی ہے اور جب تک دنیا باقی رہے گی کتنے کاش ایک رات ہی ہوندی جناب اویس قرنی دا سجدہ تے ایک مکمل ہو جاندہ۔ یعنی آپ چاہتے ہیں کہ پوری دنیا جدوں دی اللہ تعالیٰ نے بنائی جب تک باقی رہے گی ایک رات ہوندی تے میں اپنا رکوع ہی مکمل کر لیندہ۔ اللہ تعالیٰ دے نیک بندے ارے عبادت دے اندر تھک دے نہیں، اک دے نہیں، ایک اسیاں کہ 2-4 منٹ دی عبادت کی تھی تھک اک گئے، لیکن جو اللہ تعالیٰ دے نیک بندے ہوندے نے ہیں جی انہوں نے عبادت دے اندر سرور تے مزہ آندہ جے۔ جناب اویس قرنی ہر طرف جدھر گزرنا بچیاں انہوں چوکے پتھر لگانے، بچیاں مجنوں آکھنا، دیوانہ پاگل آکھنا، اللہ تعالیٰ دا اینا ذکر کرو، اللہ تعالیٰ نو اینا یاد کرو کہ ویکھنا والے بندے تو انو مجنوں دیوانہ آکھن۔ جناب اویس قرنی نے اللہ کریم نو اینا یاد کیتا، گلی دے اندر بازارہ اندر جدھر گزرنا بچیاں مجنوں دیوانہ پاگل آکھنا، اور چوکے پتھر بھی لگانے، آپ جسم تے پتھر لگنے، آپ دی چیخ نکلی۔ امام الانبیاء کریم دے غلاموں
جناب ویسے قرنی نے رو کے فرمایا پترو میں یہ تے نہیں آخدا مینوں مارو نہ میرے جسم تے پتھر تے مارو لیکن پترو یاد رکھیا جے میرے اعضائے سجود تے پتھر نہ مارے آجے میری پیشانی تے پتھر نہ مارے آجے اے پیشانی میں اللہ کریم دی بارگاہ عالیہ دے اندر رکھنی ہوندی ہے اے پترو میرے جسم تے پتھر تے مارے آجے لیکن پتھر میرے نک تے نہ مارے آجے نک میں اللہ کریم دے اگے سجدہ کرن دے اگے رکھنا ہوندا ہے اے پترو میرے جسم تے پتھر ضرور مارو لیکن پترو میرے گھٹنیاں تے پتھر نہ مارے آجے کیونکہ جدو میں سجدہ کرنا ہوندا ہے میں اپنے گھٹنے اللہ کریم دی بارگاہ عالیہ دے اندر بھی جھکانے ہوندے نے اے پترو نہ میرے جسم تے ارے پتھر تے ضرور مارے آجے اے پترو نہ میرے پیشانی تے پتھر مارے آجے نہ میرے نک تے پتھر مارے آجے نہ میرے گھٹنیاں تے پتھر مارے آجے کیونکہ میں اپنے اللہ رب العالمین نو یاد بھی کرنا ہوندا جے امام الانبیاء کریم دے غلاموں جناب اویسی کرنی نے جدھر بھی گزرنا ارے بچیاں نے لوگاں نے دیوانہ تے مجنون تے پاگل کہہ کے پکارنا اللہ رب العالمین نو نہ یاد کیتا آقا کریم دے غلاموں وقت بیتا چلا گیا ارے وقت بیتا چلا گیا کچھ عرصہ گزریا اپنی ماں دے اگے عرض کر دینے امی جان میرا دل کردا ہے میں امام الانبیاء کریم دے نال ملاقات کر کے آواں امی جان جس صف دے اندر جناب صدیق اکبر عمر فاروق عثمان غنی تے جناب علی کھڑے ہون گے اونا صفاں دے اندر امی جان میں بھی کھڑا ہونا چاہنا وا جناب ماں نے فرمایا پترا نہیں وے پترا اگر تو چلا جاویں گا تیر تو بعد میرا سہارا کون بنے گا اللہ رب العالمین دی ذات تو بعد پترا ایک تو میرا سہارا ہی وے پترا اگر تو ہی چلا گیا مینو کپڑے کون تو کے دیا کرے گا پترا تو چلا جاویں گا مینو کھانا کون بنا کے دیا کرے گا وے پترا اگر تو چلا گیا ارے مینو پانی کون دے گا مینو کھانا کون پیش کرے گا وے پترا اگر تو چلا گیا میری انگلی پکڑ کے مینو کون چلایا کرے گا میرے سہارا کون بنے گا وے پترا میں تینوں اجازت نہیں دینی جناب ویسی کرنی نے اپنی ماں دی گل منی امام الانبیاء کریم دے غلاموں وقت پھر بیتا چلا گیا وقت بیتا چلا گیا پھر کچھ عرصہ گزریا اپنے دل دے اندر ہی جناب ویسی کرنی دے دل دے اندر امام الانبیاء کریم دا عشق ارے ٹھاٹھے پیا ماردا سی ایک دہاڑے اپنی ماں دے قدم پکڑ لے رو کے عرض کر دینے امی جان آج میں ضرور جاواں گا کی پتہ ہے زندگی دے ساواں دا کدوں زندگی دے سا ختم ہو جان امی جان میں نو اجازت دے دیا جے میں امام الانبیاء کریم دی زیارت کر کے آنا چاہنا وا آقا کریم دا صحابی بننا چاہنا وا آقا کریم دے غلاموں جناب ویسے کرنی دی ماں نے فرمایا پترا میں تینوں پہلے بھی آکھیائی پترا اللہ کریم دی ذات تو بعد تو میرا سہارا ہی عرض کی تھی اماں جی اللہ ستے خیرہ کراں گا اماں جی دیکھو نہ ذرا کل قیامت والے دن جس صف دے اندر جناب عثمان غنی تے صدیق اکبر تے عمر فاروق تے جناب علی دی والدہ کھڑیاں ہون گیاں اسے صف دے اندر امی جان تسی بھی کھڑی ہو جایا جے ماں نے آکھیا جا پھر پترا میں تینوں اجازت دے دینیا لیکن پترا یاد رکھی امام الانبیاء کریم دے گھر تے چلا جا لیکن اگر سرکار اپنے گھر ملن تے ملاقات کر کے آ جائیں ارے صحابی بن کے آ جائیں اگر آقا کریم گھر نہ ہون تے پترا بیٹھ کے انتظار نہ کریں بیٹھ کے ویٹ نہ کریں ارے واپس لوٹ آویں عرض کی تھی امی جی ٹھیک ہے جناب ویسے کرنی چل دے جا رہے نے ارے چل دیاں جدو مدینہ الرسول دی بادی دے اندر پہنچے نے ارے پتھرانو چک دینے چک کے بوسے دین دینے اپنی آنکھاں تے لگان دینے آنکھ دینے او مدینے دی پتھرو میرے نالوں تو تسی چنگے ہو
मेरे नालों तो तुसी चंगे हो जिदां दे सीने दे उत्ते इमामुल अंबिया करीम दे कदम ते आंदे होणगे ना, अरे मदीने दे पत्थर उन्हां नूं चुक के चुमदे ने। चलदे चलदे आका करीम दे घर पहुंच गए, जाके दरवाजा खड़काया, अंदरों जनाब आयशा तो सदीका ने फरमाया कौन दरवाजे ते? आखन लगे मैं एक अरे यमन दे अंदरों आया वां, मेरा नाम अपना नाम नहीं दसिया, मैं यमन दे अंदरों आया वां, ऊंठां नूं चारन वाला वां, इमामुल अंबिया करीम दा गुलाम वां, आका करीम दी ज़ियारत करनी चाहना वां। जनाब आयशा तो सदीका ने फरमाया पुत्रा आका करीम ते घर नहीं है, बाहर तशरीफ लैके गए ने। आख्या अम्मा जी फिर मैं लौट ना पियावा, अगर मेरे को इजाजत इन्नी नहीं, अम्मी जान मेरे पैरां दे अंदर मेरी मां दियां जंजीरां ने, अगर मेरी अम्मा दी इजाजत इन्नी तवील हुंदी अम्मी आयशा मैं बिल्कुल आका करीम दा इंतजार कर लैंदा, लेकिन मैं इंतजार नहीं कर सकांगा, मैं वापस लौट ना पियावा। जो शाम नूं इमामुल अंबिया करीम कर आउण मेरा सलाम भी दे दिया जे, पैगाम भी दे दिया जे। फरमाया जा पुत्रा मैं तेरा सलाम ते पैगाम दे देवांगी। अरे शाम दा वक्त होया, सरकारे दो आलम घर तशरीफ लैके आए। मेरा आका करीम ने आउंदियां फरमाया आयशा अज मैनू अपने घर दे अंदरों अपने गुलाम दी अरे खुशबुआं पियां दियां ने। कौन आया सी? अर्ज की मदीने दे ताजदारा एक यमन दे अंदरों गुलाम आया सी, अपना नाम नहीं दस के गया, आखदा सी मैं ऊंठां नूं चारन वाला वां, मैं इमामुल अंबिया करीम दा गुलाम हां। मदीने दे ताजदारा अपना नाम नहीं दसिया, मेरे आका करीम दी अखां च आंसू उतर आए। आका करीम ने फरमाया आयशा जाननी है वो आउण वाला बंदा कौन सी? अर्ज की या नबी अल्लाह नहीं नहीं मैं नहीं जानती वो आउण वाला बंदा कौन सी? मेरे इमामुल अंबिया करीम ने फरमाया आयशा ओदा नाम अवैसे करनी सी, मेरा गुलाम सी, लेकिन अपनी मां दी इन्नी फरमा बरदारी करदा है, अपनी मां दी इन्ने ताबियादारी करदा है। अरे बैठ के मेरा जरूर इंतजार कर लैंदा, लेकिन ओदे पैरां दे अंदर ओदी मां दियां अरे हुक्मां दियां जंजीरां सन। इमामुल अंबिया करीम दे गुलामों अरे फिर वक्त बीतदा चला गया, वक्त फिर बीतदा चला गया, कुछ अरसा गुजरिया, अरे मां दुनिया तो चले गईयां, जनाबे वैसे करनी दी मां दुनिया छोड़ के अले चली गई। इधरों मां ने इंतजार कीता, इधरों मां ने इंतकाल कीता, उधरों इमामुल अंबिया करीम ने भी अपना ज़हरी विसाल फरमा लिया। जनाबे वैसी करनी ने दिल के अंदर सोचा हुण ते मां चली गई है, हुण मैं आज़ाद हो गया वां, और चलो अल्लाह दे नेक बंदे इमामुल अंबिया करीम दा कलमा ते पढ़ के आ। अरे सहाबी ते मैं अरे चलदे चलदे जदों आप दोबारा मदीना तो रसूल दे अंदर पहुंचे ने, आपने आके सहाबा नूं फरमाया ऐ सहाबा मैं इमामुल अंबिया करीम दे नाल मुलाकात करनी चाहना वां, जेड़ा तुहाडी अखां ने दीदार कीता है उस वदूहा दे चेहरे वाले दा मैं भी दीदार करना चाहना वां। अरे सहाबा कराम दियां अखां च आंसू उतर आए। फरमाया ऐ वैसे करनी असी तेनू ओ हस्ती किथों पेश करिए, ओ हस्ती ते ज़हरी विसाल कर गई है, ऐस जगह ते आराम पे कर दिए। आका करीम दे गुलामों जनाबे वैसे करनी ने बेहोश हो के अरे जमीन ते गिर गए। सहाबा कराम ने पानी दे छट्टे मुंह ते मार दे रहे। जदों आप नू होश आया आपने फरमाया मैनू अचक के अरे इस बस्ती तो जरा दूर सट के आ जाया जे, मैं ये नहीं चाहता जिस जमीन दे अंदर मेरा माही आराम पिया करदा होवे मैं गुनाहगार ओदे उत्ते अपने कदम रख के चल सका। इमामुल अंबिया करीम दे गुलामों अरे इन्ना इश्क जनाबे वैसे करनी दे नाल आका करीम दे नाल इन्ना इश्क कीता। जनाबे वैसी करनी ने फरमाया सहाबा मैनू चुको बाहर सुट आओ, मैं ये चीज़ गवारा नहीं करांगा कि मेरे कदम आका करीम उस जमीन दे उत्ते होण जिदे अंदर आका करीम आराम पे करन और फिर इन्नियां शाना
انیاں عظمتاں اللہ کریم نے اپنے اویس کرنی نو عطا فرمائیاں۔ سرکار دو عالم نے ارشاد فرمایا اے صحابہ جناب اویس کرنی میرا خلیل جی، فرمایا اویس میرا خلیل ہے۔ ارے خلیل او ہوندا جڑا اپنے یار دے تو یاری تو اپنی ہر چیز قربان کر دوے۔ اللہ کریم نے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا کہ ابراہیم میرا خلیل جے۔ جناب ابراہیم نے اپنی ہر چیز اللہ دے نام تو واری اللہ دا خلیل بن گیا۔ ابراہیم اللہ دا خلیل اور اللہ میرے نبی دا خلیل جناب اویس کرنی آقا کریم دے خلیل مصطفیٰ کریم نے فرمایا صحابہ اویس میرا خلیل جی کیونکہ انہیں ہر چیز میرے نام تو قربان کر چھڑی۔ آقا کریم دے غلاموں جناب اویس کرنی نے سرکار دی ہر ادا نو ادا کر دے رہے، اور لیکن سرکار دو عالم نو جنگ احد دے اندر آپ دے دندان مبارک شہید کیتے گئے۔ کچھ آخ دینے کہ سرکار دے دندان مبارک شہید نہیں کیتے گئے۔ آخر جی کیوں؟ دند نکل تو بعد بندے دی چہرے دا عروب ختم ہو جاندہ۔ ارے دند نکلنا ایک عیب جی تے عیب نبوت دے خلاف ہوندا ہے، اس واسطے تے آقا کریم دے دندان مبارک شہید نہیں ہوئے۔ دوسرے آقا ہوئے نے او کیویں؟ آقا جی جدوں سرکار دے دندان مبارک شہید ہو گئے سرکار دے چہرے دے اندر حسن اللہ کریم نے پہلے نالوں بھی زیادہ رکھ چھڑیا سی۔ سرکار دے دندان مبارک شہید ہوئے، جناب اویس کرنی نو پتہ چل گیا، آپ نے پتھر لے کے اپنے دو دند توڑ لے۔ پھر خیال آیا اویس کتے دو دند شاید جڑے میں توڑے نے او نہ ہون، آپ نے دو ہور توڑ لے۔ پھر خیال آیا اویس کتے اے نہ ہون، آپ نے اس طرح کردیاں اپنا سارا منہ خالی کر لیا، لیکن سرکار دی ادا نو ادا کر چھڑیا۔ آقا کریم دے غلاموں جناب صحابہ کرام سرکار دو عالم دی ادا تے نو ادا کر دے رہے نے، بلکہ ایک صحابی اپنی سواری تے بیٹھ کے نا اپنے گھوڑے تے بیٹھ کے گول گول چکر لگا رہا سی۔ کسی پوچھا اے اللہ دے نیک بندے ایویں کیوں کرنا پیا؟ آپ نے فرمایا مینوں نہیں پتا میں ایویں کیوں کر رہا ہاں، لیکن مینوں اے نہ پتا ہے ایسے مقام تے ایک مرتبہ میں سرکار نو ویکھیا سی کہ سرکار اپنی سواری تے بیٹھ کے اسی طرح گول گول چکر لگا رہے سی، میں تے اپنے مصطفیٰ دی ادا نو ادا پیا کرنا ماں۔ آقا کریم دے غلاموں جناب اویس کرنی او ہستی ہے اگر قسم اٹھا لین تو اللہ تعالیٰ انہاں دی قسم نو ضائع نہیں کرتا، پوری کر دیندا۔ سرکار دو عالم نے فرمایا اے صحابہ جناب اویس کرنی او بندہ ہوئے گا تو انہوں ملے میرا سلام بھی عرض کریا جی، اور او دے کولوں جناب صدیق اکبر نو فرمایا، جناب علی نو فرمایا کہ او دے کولوں اپنے واسطے مغفرت دی بخشش دی دعا بھی کروایا جی۔ ارے کون صدیق اکبر، کون مولا علی جنہوں نے جنتاں دیاں بشارتاں آقا کریم خود فرما گئے، لیکن پھر بھی سرکار فرما رہے نے کہ اے صحابہ او دے کولوں اپنے واسطے بخشش دی دعا کروایا جے۔ سرکار دسنا اے جاندے سی کہ اے میری امت اے لوگو دو چار نمازاں پڑھ کے اپنے آپ نو جنتی نہ سمجھیا جے، اپنے دوسرے بھرا مسلمان دے کولوں اپنے واسطے مغفرت دیاں بخشش دیاں دعاواں بھی کرواندے دے رہا جے۔ سرکار نے فرمایا صحابہ او دیاں نشانیاں اے ہون گیاں، ایک او دے جسم دی اتے برس دی بیماری ہوئے گی۔ جناب اویس کرنی دعا کی تھی مولا کریم میرے جسم تو سارے برس دی بیماری دور کر دے، لیکن مولا ایک نشان باقی رکھیں، ایک سکے جنہ نشان باقی رکھیں۔ آواز قدرت آئی اے اویس او کیوں؟ عرض کی تھی یا اللہ اے اس نشان نو ویکھ ویکھ کے مولا تیرا شکر بھی ادا کرنا رواں گا۔ جناب آقا کریم نے فرمایا صحابہ او دی نشانیاں اے ہون گیاں، او دے جسم دے ایک کندھے دے اتے ایک سکے دے نما گول سفید رنگ دا نشان ہوئے گا،
اور فرمایا وہ جسم دے اتنے 2 چادر ہون گیاں پھٹیاں پرانیاں اور وہ داڑھی دے اندر زلفاں دے اندر غبار ہوے گی اور وہ ٹھوڈی وہ سینے دے نال لگی ہوے گی، یعنی ہر وقت اپنی نگاہاں نیچیاں رکھے گا۔ اے صحابہ اے اودیاں 2 نشانیاں نے، اور تانوں جدوں بھی ملے گا اللہ دا قرآن پڑھدیاں ہویا ملے گا۔ سرکار نے فرمایا صحابہ او ایسے کرنی جے، اگر کوئی قسم اٹھا لے تے اللہ دی قسم پوری کرن دا ضرور اللہ دی قسم پوری کرے گا۔ ارے ایک مرتبہ 200 تاجر ایک کشتی دے اندر بیٹھ کے دریا دے اندر جا رہے سن، 200 تاجر، جیویں کشتی دریا سمندر دے اندر گئی، درمیان چ گئی، پانی دیاں لہراں آئیاں، کشتی حرکت دے اندر آئی، ان قریب سی کہ وہ کشتی ڈب جاندی، وہ سارے بندیاں تجارتیاں چیخاں ماریاں، روئے پیٹے کہ ہائے اسی مارے گئے، اسی ڈب گئے۔ لیکن انہاں ویکھیا نظر اٹھا کے اسے کشتی دے کنارے دے اتے ایک اندر دے سائڈ تے ایک بندہ کھڑے آئی جدے اتے چادر اونٹاں دے والاں دی بنائی ہوئی چادر اتے اوڑھ کے کھڑیا اور زبان دے اتے اللہ دا نظمہ اللہ دے ترانے جاری نے، اللہ پیا کردہ۔ آپ نے دیکھا کہ وہ بندہ کشتی تو اتریا، دریا دے اندر جا کے کشتی تو اتر کے ایویں پانی دے اتے چلنا شروع کر دیتا جی میں بندہ صبح دی سیر پیا کردہ ہوندا ہے، یعنی ٹور ٹپے دے نال چلدا ہویا جا رہا۔ وہ فرماندے کہ اسی بڑے پریشان ہوئے، اسی اس بندے نو پکاریا، آواز دیندے رہے، ساڑی آواز سنی نہیں۔ دیکھیا کہ اس بندے نے دریا دے اتے پانی دے اتے مسلح بچھایا، نماز نفل ادا کرنے شروع کر دیتے، سلام پھیریا، نماز پڑھدا رہا، اسی پکار دے رہے، آواز دیندے رہے کہ اللہ دی نیک بندے تو نماز پہ پڑھدا، اسی ڈب گئے، اسی مارے گئے، لیکن ساڑی گل سنی نہیں۔ جی میں سلام پھیریا اساں فرمایا آکھن لگا ہاں بیلیو کی گل ہے؟ آکھیا اے اللہ دی نیک بندے اسی مر گئے، اسی ڈب گئے، تو اپنی نماز دے اندر ہی مشغول رہا، ساڑی سنی کوئی نہیں۔ آکھن لگا پریشان نہ ہوو، اللہ ہوں دے ذر اپنے سینے تے لگائی آؤ، ایس پانی دے اتے تری آؤ۔ آکھن لگے اسی مرنے پہ ہاں اور تو سانو اے پہلیاں پہ دس نائیں، جلدی ساڑی جان بچا۔ آکھن لگا پھر ایمیں کرو، بسم اللہ شریف پڑھ دیو، اس پانی دے اتے تر دیو۔ آپ فرماندے کہ اسی بسم اللہ شریف پڑھی، پانی دے اتے تر دے گئے، تر دے گئے۔ جنہوں اس اللہ دے نیک بندے دے کول پہنچ گئے نا، اسی پوچھیا دس تیرا نام کیے؟ آکھن لگا تینوں ساڑے نام دے نال کیے، جاؤ توڑی جان بچ گئی، جاؤ کنارے تے ایتھوں کوئی سواری لو، اپنے کار جاؤ، جاؤ موجہ مانو۔ آکھن لگے نہیں، دس تیرا نام کیے؟ آپ نے نام دسیا نہیں۔ ایک بندہ آکھن لگا تینوں اسے ہستی دا واسطہ جدا غلام بنیا ہے، جنہوں تینوں شانہ اینیاں عطا کیتیاں، تینوں اس اللہ دا واسطہ دس تیرا نام کیے؟ آکھن لگا میں اپنا نام کدی دستا نہ، اگر تسی میرے اللہ دا واسطہ نہ پاندے۔ آپ نے فرمایا میرا نام ویسے کرنی ہے۔ آکھن لگے اچھا تو ویسے کرنی ہے، تو اس آقا کریم دا غلام ہے جنہ مدینے دا سردار ہے؟ آکھن لگا ہاں۔ آکھن لگا اچھا پھر ایمیں کر، ایس جڑی کشتی ڈب گئی ہے نا، اے دے اندر مصر دے اندر آئے ہوئے مدینے دے یتیمہ دا مال سی، کوئی ادھا حل کر۔ آپ نے فرمایا اچھا مدینے دے یتیمہ دا مال سی؟ جناب ویسے کرنی نے اللہ کریم دے اگے ہاتھ اٹھا لے، عرض کی تھی مولا کریم یا اللہ میری دعا نو قبول کر، مولا مدینے دے یتیمہ دا مال سی، مولا واپس کر۔ ہیں جی او 200 تاجر آکھ دینے جناب ویسے کرنی دی علی دعا مکمل نہیں ہوئی، او ڈبی ہوئی بیڑی اتاں آ گئی۔ آقا کریم دے غلاموں جناب ویسے کرنی نو اللہ کریم نے اینیاں عظمتاں اینیاں شانہ عطا کیتیاں۔ جناب ویسے کرنی نماز پہ پڑھ دینے، جناب صدیق اکبر اور جناب علی آئے،
آ کے قریب بیٹھ گئے. آپ نے سلام پھیریا, آکھن لگے اے اللہ دے نیک بندے دس تیرا نام کیے؟ آپ نے فرمایا میرا نام عبداللہ. اللہ دا بندہ آکھن لگے نہیں او نہ دس جڑا نام تیرے ماں باپ نے رکھیا. آپ نے فرمایا میرا نام اویس کرنی جی. فرمایا میرا نام صدیق اکبر ہے, میرا نام جناب علی ہے. سنو آقا کریم نے بھیجیا ہے, سرکار دا سلام بھی قبول کریا جے. اور سرکار نے فرمایا کہ میری امت دے واسطے اپنے واسطے میرے غلام اویس دے کولوں دعائے بخشش دعائے مغفرت بھی کروا کے آیا جے. آقا کریم دے غلاموں جناب عمر فاروق فرماندے نے کہ میں سرکار دے کول بیٹھا ہویا سی. مصطفیٰ کریم نے فرمایا اے میرے صحابہ ایک میرا غلام تواڈے کول ایتھے آوے گا, تواڈے اندر آ کے نماز ادا کرے گا. وہ بندہ ہوئے گا جیرے چہرے دے اندر غبار ہوئے گی, داڑھی دے اندر زلفاں دے اندر او دا لباس پھٹا پرانا ہوئے گا, لیکن او بندہ جنتی ہوئے گا. ارے صحابہ فرمان دینے کہ اسی سوچی پہ گئے کہ سرکار نے 3 بشارتاں عطا کیتیاں کہ او بندہ آوے گا. فرمایا صحابہ تسی اس بندے دے نال نماز بھی ادا کرو گے؟ صحابہ فرمان دینے کہ اسی اس چیز دی سانو وارنٹی مل گئی کہ اونی دیر تک سانو موت نہیں آوے گی جنی دیر تک او بندہ ساڑھے نال آ کے نماز نفل نہ ادا کر لوے. آپ فرمان دے کہ اسی سوچ بیٹھ گئے ہیں جی زندگی دی گارنٹی بھی سرکار نے عطا کر چھڑی. اور فرمایا صحابہ او آن والا بندہ جنتی بھی ہوئے گا. جناب ابو ہریرہ فرمان دینے کہ میں بیٹھ گیا, نماز دا وقت ہویا, ایک بندہ آیا, میں سوچی پہ گیا کہ شاید کتے او بندہ خوش قسمت میں نہ ہوا. آپ فرمان دے کہ نماز پڑھی گئی اور اگلی نماز دا وقت ہو گیا. میں بیٹھا رہا, ایک بندہ آیا, نماز دا وقت سی, نماز پڑھی, سرکار دے کول آ کے بیٹھ گیا. چہرے دے اتے بھی غبارے, داڑھی دے اندر زلفاں دے اندر کپڑے بھی پھٹے پرانے پائے, آ کے بیٹھ گیا. میں عرض کی تھی یا نبی اللہ اے بندہ اوہی جے؟ سرکار نے فرمایا اے ابو ہریرہ صحابہ ہاں اے بندہ اوہی بندہ جے جدیاں بشارتاں تانوں میں عطا کرنا رہا. عرض کی تھی یا نبی اللہ اے کون ہے؟ سرکار نے فرمایا اے دا نام اویس کرنی جے. آقا کریم دے غلاموں جناب اویس کرنی نے سرکار نو ظاہری زندگی دے اندر سرکار دی زیارت کیتی نہیں, لیکن باطن اللہ کریم نے اینا صاف رکھیا سی کہ جناب اویس کرنی نے آکھیا اے صحابہ تسی دسو کہ سرکار دی داڑھی مبارک دے وال کنے سفید سی؟ صحابہ چپ ہو گئے. آپ نے فرمایا میں دساں گا کہ سرکار دی داڑھی دے وال کنے سفید سی اور کنے سیاہ سی. فرمایا اے اویس کرنی تو تے سرکار دا دیدار کیتا نہیں. آپ نے فرمایا صحابہ پھر کی ہویا دیدار نہیں کیتا, لیکن میرا باطن اینا صاف ہے میں اپنے یمن دے اندر بیٹھ کے مصطفیٰ دی داڑھی دے وال میں سفید سیاہ